الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. هدیب قلب مبارک امام زمان روح مبارک سیدہ نسوان فاطمہ زہرا بلند السلامات اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لا حول ولا قوة الا باللہ العلی العظیم الحمد لله رب العالمين والصلاة والسلام على أفضل السفراء والمبشرين أبي القاسم الطيبين الطاهرين المعصومين لا سيما ولهم علي ابن ابي طالب واخرهم ابا صالح المهدي عجل اللہ فرجہ الشریف ولعنت اللہ علی اعدائہم اجمعین ملعونین من یوم عداوتہم الی یوم الدین اما بعد فقال عز شانه بسم الله الرحمن الرحيم وسنريهم آياتنا في الآفاق وفي أنفسهم الصلوات دعا ہے خالق مہربان بے حق محمد و آل محمد علیہ الصلاۃ والسلام تو سا تمام احباب دی تشریف آوری بانیان دا انتظام فرمایا میری حاضری اپنی بارگاہ وچ قبول و منظور فرماوے مالک تمام پریشان حال مومنین دیاں پریشانیاں دور فرماوے آسانیاں نصیب فرماوے مشکلات رفع فرماوے خالق مہربان بے اولاد مومنین نو صاحب اولاد فرماوے جنہ گھر وچ بچیاں مالک انہاں نو عمر دراز والے بچے نصیب فرماوے جنہاں نو عطا فرمائے سو انہاں دی عمر دراز فرماوے بھائی نسیم خان صاحب نو مالک اور فرزند نرینا نصیب فرماوے خالق مہربان اس انجمن نو جڑی عزاداری دی کفیل ہے
خیر خوبی اور اجر خیر نصیب فرماوے، اس مرکز آزاداری نو آبادی اور دوام نصیب فرماوے۔ تمام احباب جو میرے ساتھ مربوط ہیں، جناب ذوالافقار باجوہ صاحب کو خالق اولاد نرینہ نصیب فرماوے، بھائی اصغر حیات میں کن، اکبر حیات میں کن کو اجر خیر اور آبادی نصیب فرمائے۔ جناب کھوسا صاحب بہت دور سے تشریف لاتے ہیں، اللہ پاک ان کو، ان کے خانوادے کو تمام آفات بلیات سے محفوظ فرمائے۔ خالق مہربان تمام اہل ایمان سادات غیر سادات نو تمام مشکلات تو محفوظ فرمائے۔ میری ایک خواہر معظم ہیں سیدہ باجی، مریضہ ہیں، مالک اس بی بی نو صحت عطا فرمائے، اپنی اولاد امجاد خانوادے شوہر بچیاں سمیت خیر و خوبی نصیب فرمائے۔ یوسف گمگشتہ یہ زہرا امام زمانہ دا جلد ظہور ہو، بلند آواز نال صلوات پڑھو۔ مسائل بہت سارے ہیں، بہرحال انہاں سڑکاں دے نال جڑے لوگاں دا واسطہ ہے وہ اس بات نو بڑی اچھی طرح تے سمجھدے نے کہ بسا اوقات اور خصوصاً جناب کھوسا صاحب میری گواہی دین گے کہ چنیوٹ تو سرگو دے آون والا بندہ کتنا پریشان ہوتا ہے۔ آج میں سوچیندا آیا کہ بہرحال انسان دی لخصیاں ہوندیاں نے، شاید کہ خدا مند متعال اسے چنیوڑ تو سرگو دے تائیں سفر کرن دی وجہ تو میرے گناہ معاف کر دے، بہت زیادہ مسئلہ ہوندا ہے۔ بہرحال اللہ پاک تانو آباد و شاد رکھے، ہمیشہ سلامت ہو۔ کچھ بچے ہیں کسے ملک تو لائیو مجلس سن دے نے، جنہاں دا سربراہ عزیز طاہر ہے، مالک انہاں بچیاں نو، انہاں جواناں نو کربلا دے جواناں دا صدقہ محفوظ رکھے اور انہاں دی عزاداری قبول کرے، وہ بار بار سفارش کردے نے۔ جڑے انہاں دی لائیو چلا دے ہو مواظب رہا کرو تاکہ انہاں دی مجلس ڈسٹرب نہ ہو۔ میرے کل دے گزارشات بخوبی جناب دے ذہن مبارک چ ہوسن کہ خداوند متعال نے اپنی معرفت اور اپنے دین دی معرفت انساناں دے اتے واجب قرار دیتی ہے۔ اس واسطے جو امام حسین علیہ الصلوۃ والسلام دا فرمان میں عرض کیتا کہ سائیں فرمائیں میں اپنے نانے بزرگوار تو سنیا، جو میرے نانے فرمایا کہ المعروف علی قدر المعرفہ، نیکی کا معیار معرفت ہے، جتنی معرفت ہوئے گی اتنا ہی اس دا ثواب زیادہ ہوئے گا۔ اور معرفت وچوں میں کل بھی کچھ دیر عرض کرتا رہا، اعلی معرفت ہے معرفت خداوند ذوالجلال، مالک نے اپنی معرفت نو آسان ذرائع دے نال حضرت انسان تک پہنچایا ہے، اور اذا حاصل کرنا او دے دلائل نو یاد رکھنا انسان واسطے ضروری ہے۔ جڑا طریقہ خالق نے اپنی کتاب وچ اپنی معرفت دا بیان فرمایا ہے، میں اس نو لے کے چلیا۔ کل میں عرض کیتا ارشاد ہوندا ان فی خلق السماوات، کہ آسمانوں کے خلق کرنے میں، والارض اور زمین کے بنانے میں، اڑے میں آسمان بنائے نے اور میں جڑی زمین بنائی ہے۔ کچھ تھوڑا جہا اپنی بساط علمی اور معلومات دے مطابق طلب علمی رنگ وچ میں کل کچھ آسمانہ دے بارے عرض کیتا کہ آسمان نو معمولی نہیں سمجھنا چاہیدا، آسمان دا بھی ایک بہت بڑا نظام ہے کہ جس کے ذریعے اس کی آیات اور اس کی نشانیاں واضح ہوندیاں۔ اگلا لفظ ہے والارض، ذرا زمین دی طرف غور فرماؤ، یہ زمین جڑی دے اتے سارا دن چل دیا ہے، پتہ نہیں کتنے سڑکاں دے جال بچھا دیتے، کیڑے کیڑے کماں چ اس نوں لے آنے ہیں، کتوں کٹ کے اٹاں بنا دیتیاں گئیاں، کدہ ہی اس دے وچ تجزیے کیتے گئے، خود اس زمین وچ کتنے سارے خزانے موجود ہیں، انسانیت نے یورینیم تلاش کر لیا اور پتہ نہیں کیا کیا اسی زمین دے سینے دے وچ، پیٹرول ہے، ڈیزل ہے، تانبا ہے، لوہا ہے، سونا ہے، چاندی ہے، خود زمین انسان دا مسکن ہے، خود زمین انسان دی بنیادی ضرورت ہے، خود زمین انسان دے نال
بہت زیادہ مربوط ہے، اسے زمین دے وچوں قسم و انواع دے رزق ہیں، اسے زمین دے اجزاء دے وچوں خود انسان دی تخلیق ہے۔ اس زمین نو اسی بعض اوقات اس دے اوتے غور نہ کر دے، زمین اتنی عظمت اور شرف والی کہ زمینہ نو تقسیم کرا تو میرا پیغمبر فرمائیدہ ہے وَجُو اِلَّتْ لِيَ الْعَرْضُ مَسْجِدًا وَتَحُورًا، اللہ نے اس زمین کو مصطفیٰ کے لیے سجدہ اور تطہیر کا سبب قرار دیا ہے۔ زمین اپنی جگہ تے زمین ہے، کدی کدی نسبت پا جاندی ہے۔ اول بیتن وزع للناس للذی ببکہ تھا، اسے زمین دا ایک گوشہ نہیں دے ہوتے، اللہ دی ذات نے اپنا کعبہ بیت بنایا، اسے زمین دا ایک گوشہ جتھے کربلا اللہ آباد ہویا، اسے زمین دا ایک گوشہ جتھے نجف اشرف قائم ہویا، اسے زمین دا ایک گوشہ جس تے مشہد مقدس کاظمین سامرہ، اس زمین اپنے اپنے طور تے صاحب فضیلت زمین بھی ہے، انسان دے واسطے مفید بھی ہے، انسان واسطے لازم تفکر بھی ہے۔ ذرا اسی زمین دے اجزاء دے اتے غور کرو گے، زمین دی کیفیت تے غور کرو گے تو خداوند متعال دی وجود دی دلیل بن جائے گی۔ کدی غور فرمائے اسے زمین، توجہ کی پتہ نہیں کتنے دفعہ اس تو گزر جانے ہیں، کتنے دفعہ کتنے کتنے ٹکڑے آتے بیٹھے رہتے ہیں، متوجہ نہیں ہوئے۔ سے زمین نو نظام دی طرف اشارہ کر دے اور شاید ہوتا ہے فی الارض قطع متجاورات یسقی بماء واحد، تیری اسی زمین دے وچ نیڑے نیڑے ایک دوسرے دے پڑوسی ٹکڑے ہیں جنہاں نو پانی ایکو لگدا ہے، جگہ ایکو ہوندی ہے، لیکن اسے دے وچ موجود اشیاء دا ماحول اپنا اپنا ہے، رنگ اپنا اپنا ہے، پودے دی کیفیت اپنی اپنی ہے، اودے پھل دا ذائقہ اپنا اپنا ہے، کھٹا میٹھے نال نہیں ملیا، میٹھا کھٹے نال نہیں ملیا۔ جڑے باغا والے لوگ بیٹھے ہو تھوڑے باغاں دے وچ ممکن ہے ایک ہی کسی ٹکڑے دے وچ کنو دا بوٹا بھی ہووے، موسمی بھی ہووے، نال کھجور بھی آ جائے، نال امرود بھی آ جائے، اکے ندی دا پانی لگے، لیکن اس دے باوجود ہر شے اپنے موسم تے پھل لوے، اپنے موسم تے پھل لوے، ہر پھل اور پھل دا اپنا ذائقہ ہووے۔ یا زمین انہ ساریاں چیزاں دے درمیان انہاں نو اکے خوراک دے کے مختلف رنگ بخش کے دلیل بن رہی ہے، اس زمین کا کوئی بنانے والا بھی ہے، کوئی چلانے والا بھی ہے۔ نعرہ تکبیر اللہ اکبر، نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ حیدری یا علی، صلوات کسی ایک مقام تے ذکر نہیں ہے قرآن زمین دا، بہت سارے مقامات دے اوتے ذکر ہویا ہے اور مختلف موضوعات دے نال ذکر ہویا ہے۔ ایک شرعی مسئلہ بھی بات چھیڑی تو دسے دا ونے، متحرات یعنی پاک کرن والیاں چیزاں دے وچوں جتھے فقہی مسائل، الحمدللہ تسیں سارے پڑھے لکھے لوگو، فقہی مسائل علماء نے لکھے نے، اتھے متحرات یعنی جو چیزیں پاک کرتی ہیں انہاں دے وچوں ایک متحر زمین بھی ہے۔ زمین بھی تطہیر دا کم دیندی ہے، پاک کرتی ہے۔ کیڑی کیڑی شے نوں؟ پاؤں کے تلوے کو اور جوتے کے تلوے کو۔ لیکن شرط ہے زمین خود بھی پاک ہو، خشک بھی ہو، اس چیز دے نال بلا فاصلہ ہو، تہاڈا پاؤں دا تلوا یا جوتے دا تلوا جدا زمین دے اتے ایک مقدار چلے
کہ عین نجاست بھی زائل ہو جائے اور وہ خشک بھی ہو جائے تو اسے پاک کر دیتی ہے۔ اللہ دی ذات نے جیڑی جیڑی شے نو بھی پاک کرن والا بنایا ہے اس وچ شرط لائیے کہ پہلے وہ خود پاک ہو۔ تو تب پاک کرتی ہے، خود پاک ہو تو تب پاک کرتی ہے۔ ہن کچھ چیزاں جنہاں نو اللہ دی ذات نے بنایا ہی پاک ہے، از ابتدا اللہ انہوں نے پاک بنایا ہے اور وہ پاک ہیں، وہ طاہر ہیں، وہ متحر بھی ہیں، وہ متحر بھی ہیں۔ ایسی ایسی مخلوقات بھی بنائی ہیں کہ جو خود اپنی جگہ پہ پاک بھی ہیں، پاک کرنے والے بھی ہیں۔ زمین، اس زمین نو اگر غور نال دیکھو تو بہت ساری ہیں زمین دے بارے قرآن کریم نے ہدایات دیتی ہیں بہت زیادہ، اور ان سونی جی نشانی کے طور پہ بیان فرمایا سورہ بقرہ دے وچ ارشاد ہوندا ہے اللہ الذی جعل لکم الارض فراشا والسماء بناء فانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لکم، وہ ذات کے جس نے تمہارے لیے زمین کو فرش بنایا، والسماء بنان اور آسمان کو بنا بنایا، سایہ بنایا، آسمان نو سایہ بنایا۔ اللہ اکبر، یہ بعض اوقات یہ لفظ بنا ساری زبان وچ بھی استعمال ہوندا ہے، بنا فلانے فلانے دی بنا پٹ دیتی ہے، اس دی بنا مضبوط ہے، اس دی بنا تک پہنچنا ضروری ہے۔ بنا کیا ہوتا ہے؟ بنا بنیاد بھی ہے، بنا سایہ بھی ہے، توجہ رہے، بنا بنیاد بھی ہے، بنا عمارت بھی ہے، بنا سایہ بھی ہے۔ تو کتنی گہرائی چلا گیا خواجہ، جدا خواجہ نے حسینیت نو غور دے نال ڈٹھے تادا شاہ است حسین، بادشاہ است حسین، دین است حسین، دین پناہ است حسین، سرداد نداد دست در دست یزید، حقا کے بنا لا الہ است حسین۔ حسین لا الہ کی بنا ہے، عام طور پہ بندے ترجمہ کرتے ہیں بنیاد، نہ حسین لا الہ کی بنیاد نہ بنا ہے۔ اگر قرآن کریم میں جاؤ تو قرآن نے بنا نو مختلف الفاظ استعمال کیتا ہے، جیڑی آیت میں عرض کیتی ہے جعل لکم الارض فراشم والسماء بناء، تمہارے واسطے زمین نو فرش بنایا اور آسمان نو چھت اور سایہ بنایا۔ دوویں معنی اگر لے جاویں کہ اگر بنا تو مراد عمارت لی جائے یا بنا تو مراد چھت لی جائے، تو خواجہ کہتا ہے کہ توحید کی عمارت بھی حسین ہے۔ اور توحید کا سایہ بھی حسین ہے، جس سائے دے تلے انسانیت نو خدا دی وحدانیت سمجھ آئیے، اس سائے دا نا حسین ہے۔ حساب کر کے لیو، پاک پیغمبر دے سارے زمانے چ حلقہ بگوش اسلام افراد چوں کسی نے بھی توحید دا انکار نہیں کیتا، حضرت امیر دے زمانے دے وچ بھی لوگ کسی نے بھی برملا نہیں آکھیا، لیکن جدا امام حسین دا زمانہ آیا تو ایک فرد ایسا پیدا ہویا ہے کہ جو اسلام اور اسلامیات تو بہت دور ہے، اس آکھیا کیا، اس آکھیا ماں کوئی نہ نبی ہا لا عبت بنو ہاشمن بالملک،
لا وحی لا نبی جا ولا وحی نزل، نہ کوئی نبی آیا ہے نہ کوئی وحی آئی ہے. اس دور دے وچ حسین ابن علی نے اگا ود کے توحید دا پرچم لہرا کے فرمایا، تو کہتا ہے نہیں ہے، ہم ثابت کریں گے کہ اللہ بھی ہے اور وحدہ لا شریک لہ بھی. ان فی خلق السماوات والارض، زمین کی خلقت میں، آسمان کی خلقت میں، زمین نو اگر غور نال دیکھو، آسمان نو غور نال دیکھو، تو اس دی ذات دے وجود دی دلیل بھی ہے اور اس دی وحدت دی دلیل بھی ہے. زمین بھی بول بول کے کہہ رہی ہے کہ میرے بنانے والا کوئی ہے، آسمان بھی بول بول کے کہہ رہا ہے کہ میرے بنانے والا کوئی ہے. کون ہے؟ قرآن کریم دی تلاوت فرمائی کرو. بہت زیادہ قرآن کریم نے ان دلیلوں دی طرف حضرت انسان نو متوجہ کرایا. سادی کہتا ہے ہر گیاہی کیا ضمیرویت وحدہ لا شریک اللہ کویت، زمین چو نکلن والا ہر پودے دا پہلا تنکا ایک نکلتا ہے اور وہ نکل کر بتاتا ہے کہ کوئی ہے جس نے مجھے بنایا ہے. زمین دیاں گہرائیاں دے وچ، زمین دیاں تاریکیاں دے وچ اگر نباتات دی پرورش دیکھی جائے تو ایک نظام موجود ہے. اے جڑے گندم دے دانے سٹیں دے ہو، کدی غور کیتا نہیں انہاں دی، سیدھے سٹیں دے ہو یا الٹے، کدی ان جوڑ کے رکھے نے؟ اور اگر تھی جاؤ اور پوچھو لوگاں تو کہ جناب وہ کس طرح پودا نکل آندا ہے، تو سارے تہن کہیں گے کہ جناب اس دانے دے اتے ایک گہرائی اچ تھوڑی جی جگہ این گول سوراخ ورگی ہوندی ہے، اس دے وچوں پودا نکلدا ہے. جناب تو گندم دے سارے دانے اپنی مرضی نال بکھیر آئے، وہ کس کی قدرت ہے جو اس زمین کو پابند کرتا ہے کہ اسے کھا بھی نہیں جاتی اور اس کے وچوں تہاڈی نباتات بھی نکل آتی. درس توحید دیتا کرو، اپنے بچیاں نو درس توحید دیو. زمانہ بہت زیادہ الہاد دی طرف جا رہا ہے اور انتہائی ضروری ہے کہ سونیا سونیا دلیلاں دے نال اپنے بچیاں نو وجود خدا اور توحید خدا بندی دا درس دیو. قربان امیر المومنین کے حسن جیسے بیٹے نو این دوویں بازو مولا حسن دے پکڑی بیٹھے اور آتے بیٹھے، وا علم یا بنی الحسن، بیٹا حسن جان لو اس کائنات دا ایک خالق بھی ہے اور او وحدہ لا شریک بھی ہے. لو کان لرب کا شریک، اگر تیرے رب کا کوئی اور شریک ہوتا تو اس کی طرف سے بھی تیرے پاس رسول آتے. کتنا توحید پرست گھرانہ ہے، کتنا توحید پرست. جی میں اپنے پتران دی تربیت کی تھی ہے، انہیں دھیان دی کی تھی ہے. جناب زینب اولیاء نو پہ فرمیندن آنکھو بیٹا ایک، بی بی فرمائے ایک، فرمایا اب کہو دو، بی بی فرمایا جس زبان سے ایک کہا ہے اسی سے پھر دو، کیسے کہوں ایک زبان سے ایک کہا ہے. اور پھر حضرت بی بی نے سوال کیا، بابا کیا آپ کو ہمارے ساتھ محبت ہے؟ فرمایا ہم. پھر پوچھا کیا آپ کو اپنے رب کے ساتھ بھی محبت ہے؟ فرمایا ہاں. بڑا عجیب فلسفہ ہے دختر امیر المومنین دا. فرمائیں کیا ممکن ہے کہ ایک دل میں دو محبتیں جمع ہو جائیں؟ ساڑھے نال بھی محبت، اللہ نال بھی محبت، کیا دو محبتیں جمع ہو سکتی ہیں؟ حضرت نے فرمایا ہاں، لیکن بتفاوت،
میں اپنے رب سے محبت کرتا ہوں رب کے لیے، اور تمہارے ساتھ بھی محبت کرتا ہوں اللہ کے لیے۔ ذرا زمین دے طرف اونچی نیچی، پہاڑ، سنگلاخ، کلراٹھی، میٹھی، پتہ نہیں کیا کیا آثار اس زمین دے وچ اللہ تبارک و تعالی دے وجود دے اتے دلالت کرن والے، بڑے بڑے درخت سایہ دار اسی زمین دے اندر، کتنی کتنی مخلوقات دے گھر، کتنے کتنے خزانے موجود، لیکن نسبت پاون نال زمین دی عرض کردہ پیسا اپنے طور دے ہوتے حیثیت بھی بدل دی چلی گئی ہے، قیمت بھی بدل دی چلی گئی ہے۔ جیڑی کعبے دی سرزمین بنی ہے، ارشاد ہے وجعلنا البیت مثابۃ للناس وہدا للعالمین، ہم نے اس کعبے کو، اس گھر کو لوگوں کے ثواب کا سبب بنایا اور عالمین کے لیے ہدایت بنایا۔ اگر کعبے دی بنی ہے تو کعبے دی بنی ہے تا ہدایت دا سبب بن گئی ہے، اگر صفا مروہ دی بنی ہے، صفا مروہ دی بنیے تا عبادت دا محور بن گئیے، اگر منا دی بنیے تا قربانی دا مرکز بن گئیے، اگر عرفات دی زمین ہے تو مغفرت اور دعا اور رحمت دا سبب ہے، لیکن اگر ایا زمین کربلا بن گئیے تو کربلا دی مٹی کھا کے شفا بن گئیے۔ عمومی طور تے مٹی کھاونا حرام ہے، علماء کرام دا فتویٰ ہے، لیکن اسی زمین دا ایک حصہ جدا حسین ابن علی دے نال منسوب ہوئے تو اتنی عظمت تے چلی گئی۔ کتاب بھی بڑی معتبر ہے، طلاب کرام جان دین میں جڑی عبارت نقل پیا کرتا او شرح لمہ دی ہے، آداب ولادت دے وچ اے حدیث نقل کیتی علماء نے، حنکو اولادکم بتربت الحسین، جدا اللہ بچہ دیوی تا اپنے بچے نو کربلا دی تربت دی گھٹی پا، کربلا دی تربت دی گھٹی، معاف رکھنا تھوڑا جہا لیٹ ہو بجن دی وجہ تو تھوڑا زیادہ وقت نہیں لیا، کافی دیر تو انتظار تشریف فرماوے۔ کربلا کس طرف رکھ دے، کربلا دی تربت دی بھٹی پا، کہ کربلا کی تربت میں وہ اثر ہے۔ عام نہ سمجھنا، بعض اوقات بندے زیارتہ تو آن والے نو دن جی کوئی تبرک، پھر کہتے ہیں جی تھانوں اسی کربلا دی سجدے گا، کچھ عجیب لوگ، اچھو بس ہوں تو سانو ایک سجدے گا دے اتنے پیٹر کہیں نہ، کیا سمجھتے ہو، یہ کیا ملا ہے تمہیں، یہ کیا ملا ہے تمہیں۔ حضرت امام جعفر صادق علیہ السلام والسلام دیکھو، ایک آدمی آئے شاید کہ جی میں نفس دی مخالفت کر دا، اور بعض اوقات مخفی چیزاں تے بھی مطلع ہو جانا، اپنے نفس دی مخالفت کر دا، مخفی چیزاں تے مطلع ہو جانا۔ حضرت نے تربت حسینیہ اپنے دس مبارک اچ لئیے، سائیں فرمائے بتا سکتے ہو میرے اس ہاتھ میں کیا ہے، این پسینہ وڑا ہے دی پیشانی تو لے کے پیراں تائیں، حیران ہویا ہے پھر حساب کردا ہے پھر حیران ہوندا ہے۔ حضرت فرمایا دسیندا کیوں نے، وعدہ میرا علم بھی ٹھیک آتا ہے لیکن میری دانش آدھی ہے کیویں ہو سکتا ہے، فرمایا کیا، اس آکھیا میں سمجھدا پیا تہاڈی مٹھی دے وچ جنت دی مٹی ہے، اگر کسی نے تینوں سجدے گاہ ہدیہ کیتا ہے تو کوئی معمولی چیز ہے۔ تربت کربلا، کربلا دی مٹی، اور حکم ہے کہ مردے دے نال دفن کرو، جدہ قبر بند ہوندی ہے یہ تربت روشن ہو جاندی ہے، قبر دے وچ روشنی دا سبب بن جاندی ہے، اندھیری قبر دی روشنی دا سبب ہے تربت حسین۔ اس تربت حسین دے بھی
کئی عجیب واقعات ہیں. یہ تربت حسینی بھی کوئی عجب رنگ اچ منتقل ہوئیے کہ پیغمبر اسلام نے جناب ام سلمہ نو ایک مٹی دتی ہے. فرمایا ام سلمہ اے مٹی کربلا دی مٹی ہے، اینو محفوظ کر لیں. اتانی بہا جبرائیل، اے تینت مینو جبریل لیا کے دتی ہے، مولا کیوں محفوظ کر لیں؟ فرمایا ہر نماز تو بعد اس نو ویتی رہیں، جداں اے مٹی خون بن ونجے سمجھیں میرا حسین مارے گیا. بی بی میں سلمہ محفوظ کر لی، بی بی نے محفوظ کر لی. اللہ اکبر، اللہ اکبر. ہاں پھر جداں مدینے تو کربلا دے واسطے روانہ ہون لگے زہرا دلال، میں کل بھی عرض کیتا ہاں، چاہتا آج تھوڑا جہا آگے لے چلا تاکہ کچھ اور پڑھ سکا. جدہ ٹرن لگے، نانے دی مزار دا ودا، ماں دی مزار دا الوداع، کہ وکھرے رشتے ہونے کہ نہ بزرگاں دے اپنے بچیاں دے نال. ایک خاتون جناب ام سلمہ پاک پیغمبر دی زوجہ معظمہ ہے، بڑی عظمت والی مستور ہے، آل محمد نال محبت کرن والی بی بی ہے، مومنہ دی ماں ہے. ایک مستور بی بی نوان کے اطلاع دیتی ہے، بی بی میں عجب ماحول ویکھیا ہے سیداں دے گھر دا، کیا بی بیاں روندیاں وی ودیاں، سامان وی ودیاں بندیاں. عام طور تے تیاری پڑھن والے جلدی گزر جاندے ہیں. میں تیری مقتل دیاں کتاباں وچ پڑھیا ہے کہ مرد اپنے طور تے سوار ہوندے رہن، لیکن کائی مستور نہیں جنوں زہرا دے لال اپنی نگرانی وچ سوار نہ کیتا ہوئے. سارے پردے داراں نوں اپنی نگرانی وچ سوار فرمایا ہے، بت ہر مستور دا بچہ بھی اودے نال سنبھال کے دتا ہے. اے بی بی دا محمل، اے اس دا بچہ، لیکن دو پردے داراں دے محمل دے نال راج رننا ہے زہرا دا لال، ایک علی دی دھی دا محمل، ایک جناب رباب دا محمل. کیوں کیوں؟ جڑا پہلا محمل دسیا وہ تو بڑی عزت نال سوار ہوئی نا، جو ہی محمل دے نیڑے علی دی دھی پہنچی، روایت دے لفظ انجن، ایک پاسوں علی اکبر دوڑیا، ایک پاسوں قاسم دوڑیا. ام البنین دے لال عین زانو تاہ کیتا، بہن نو اپنے زانو دے اتے علی دی دھی قدم رکھیا، تے جدہ سوار ہو گئی نا تے ہر کہیں سر چایا، شبیر دی آنکھیں نائن، سامن دے بدل آئن، بین دے محمل دے نال روندے کھلے آئن. میں آدھونا، اگلے لفظ نین کتاب دے، میں آدھونا ممکن یاد آیا اسی، آج تیرا عزت نال چڑھنا ہی ویکھے ہم، لیکن اے مدینہ ہی کربلا ہونا ہے، یہ اٹھ دی سواری ہونی ہے، اس تے محمل کوئی نہیں ہونا. جناب رباب دے محمل دے نال بھی آکھڑے، فرمایا رباب تو قبیلے دے سردار دی دھی ہیں، اور اجا 17 دن ہوئے تو بچے دی ماں بنی ہے، یہ سفر بڑا اوکھا ہے. ممکن ہے پہلی دفعہ سنن دی وجہ تو اتنے مانوس نہ ہو، یہ سفر بڑا اوکھا ہے. میں تینوں اجازت دینا تو بے شک مدینے رہ جا، سفر تنا رو پئی. فرمایا زہرا دلال میرا تیرے بغیر گزارا. نہیں ہوندا پروں ایک خاتون مدینے دی، اس آخیا گرمی بہت زیادہ ہے، بی بی آپ ویندے ہو تفنجو
چلو اصغر سانو چدے آپ چلی جا. فرمایا نہ میری حسین تو نب دیے نہ میری اصغر تو نب دیے. سرگو دیالیا رووے تے بھاوے نہ رووے تیرے کول پوچھنا کیڑی اوکھی ٹوری اوسی کر بلائی چوں ایک پاسے اصغر ہا ایک پاسے زہرا دل. اللہ بلک اللہ بلک آباد آباد. ایک خاتون دوڑ دی ہوئی جناب ام سلمہ دے کول گئی بی بی میں سامان بجدے ویکھائی ہاں لیکن میں حیران ہاں آدھن کا سفر تے پہ بینے آئے لیکن ساریاں بیبیاں روندیاں ہی ودیاں تے سامان بھی ودیاں بندیاں تے میں ایک بیبی تو پوچھے آئے کدے بیندے ہو تے انہاں میں آکھیا ہے جو حسین عراق پہ آئے ہیں. جدہ حرم پیغمبر عراق دا نام سنیا ہے نا توت بی بی سنبھل نہیں سکی انج تڑپیے جی میں باہی بے آب تڑپ دیے. بی بی اٹھی بزرگ مستور آئی این سہارا لے دیوار دا جھکی ہوئی کمر دے نال ہک ہک دروازے تے بھائی بی بی گئیے پوچھ دی ودیے مائیاں ادھے میرا حسین آئے. عجب منظر حرم پیغمبر ایک ایک بی بی دے دروازے تے ویندے روندی وی ودیے تے آدھی ودیے مائیاں ادھے میرا حسین آئے. جایا بتولا پالیا بی بی ام سلمہ جایا تو چاہے پیارے اون بی بی آکھے نہیں بی بی دے تے نہیں آئے نانے دی مزار تے گئے اما دی قبر دا سلام کرن گیا ہے بھرا نو الوداع کھن گیا ہے ایک ایک بی بی نو فرمایا جداوے حسین نو آکھیا ہے تینو نانی ودی تلاش کریں دی ملن تاگے بھی حسین آوے ہن جیویں کہیں دسیا ہے شبیر تینو نانی ودی بلائیں دیے ترکھے قدم نال ٹرے آئے حسین انہیں پانچ یا سات منٹ میرے نال آ مکان ہوئی سی دروازے تے آ کھلن بی بی دیوار دی ٹیک لگ کے روندی بیٹھی ہے شبیر سلام کیتا ہے نانی پردیسیاں دا سلام ہوئی. بی بی حسین دے پاسے ڈٹھا ہے شبیر میں سنیا ہے سفر پیا وین ہاں نانی کدے نانی اما عراق عراق دا نا ہے تڑپیا ہے حرم پیغمبر فرمائی دیے نا حسین میں عراق نہیں ونجن دین دی میں تیرے نانے تو سنے آئے میں تیرے بابے تو سنے آئے حسین جدا عراق ونجن آئے جیندا واپس نہیں ولنا میرا دل نہ دکھا عراق نہ جا فرمائی دے نانی دعا کر مسئلہ دین دے کم بہو اوکھا ہے دعا کرے میں کلا نہیں میرے نال علی دیا دھیا دا قافلہ تڑپ کے اٹھیا دیا آپ وین تجا میں زینب نو نہیں ول نا حسین میں زینب نو عراق نہیں ونجن دین دی فرمایا نانی مشکل ہے مجبوری ہے میری بہن نال نہ ونجے میرا مشن مکمل نہیں ہوندا فرمایا اچھا وقت اللہ دے حوالے جڑا انتظار وچ بیٹھا ہے تھوڑا جہا میرے نال اٹھ کھڑی ہوئی فرمائی میرے جگر دا ٹکڑا حسین حبیبی یا حسین میں کیویں پتہ لگ سی جو میرے حسین نال کے بنی فرمایا نانی اما آکھے تا تینو کربلا وکھاواں
تل دیاں مستند کتاباں بڑا مختصر لکھی ہے میرے امام ہاتھ دا اشارہ کیتا ہے کربلا دی دھرتی سامنے آئی ہے نانی او ویکھو فرات والا دریا ہے نانی او خیمے میریاں بھڑا دے خیمے شبیر ٹھیر خیمے کہندے نانی میرے نال لڑن والے دے خیمے لے بیبیا دی حسین اے تا دس بچے کون نے جنہاں دے ہتھاں چ نکے نکے جامل جنہاں دے لب سکے ہوئے نہ دے ودے نال آتا آفرین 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 نانی اما ستویں تو میرا پانی بند اے میرے قافلے دے بچے ماتم کرے سے اللہ اکبر نانی ذرا ہور منظر وکھاواں نانی او ویکھ داوی دا دے چڑھ آئے جنگ چھڑ گئی ہے نانی او میرے جوان پٹر دین بیبیا دیے حسین تھائی ہاتھ رو کے تیری مرضی رو رو حسین تھائی ہاتھ رو کے نانی اما کیوں شبیر دس کون جوان جڑا گھوڑا بھجائی وے دے او بڈھڑا کون جڑا گھوڑے دے نال نال بھجدا وے دے ادے گھوڑا رو مینو ہاں اللہ جی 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 ہاتھ نہ جوڑو ہاتھ نہ جوڑو نانی امو سنجان میرا اکبر لالے شبیر غضب ہو گیا اے کون جوان جہاں بازو کے ہی نہیں جہاں تیراں دی برسات سارے چ گرز لگائے فرمایا نانی سنجان میرا غازی ویر میرا جلالی والا بھرا ہے شبیر ہاتھ بدلے آئے بیبیا دیے حسین کون جہاں لباس پھٹیا ہوا ہے جہاں کمر جھکی ہوئی ہے جہاں زخم تو رت پی باندھی ہے جہاں ڈبے دے نال کلا بیٹھا نانی تیرا غریب حسین نانی میں کلا رہ گیا میری فوج ماری گئی ہے میرے پتر دے بھرا بھتیجے مارے گئے بیبیا دیا حسین من گئی تیرا کما دین بچاونا لڑے آئے اور کلا بیٹھا ہے تا دس او کون جڑی سر تے قرآن چائی کھڑی ہے اے دے نال نکی جئی بچی ہے آدھیاں نہ مارو اسا جنگل چ کلیے رہ گئی ہے